گرامی قدر حضرات، موت دا جدو ویلا آ جائے وہ جوان نہیں ویکھدی، بڑھا نہیں ویکھدی۔ میں سر جی محمود صاحب دے متعلق جدو سنیا تو ہانو جی میں یقین نہیں آیا، بالکل میں بھی نہیں آیا۔ میں حسن چیمہ صاحب اسلام آباد ایئرپورٹ تو بٹھا کے آئے واپس جدو میں حج بیت اللہ واسطے گیا تو میں ادھروں مکہ شریف اجے پہنچیا نہیں تو میں انہاں دا میسیج سنیا، اے رو رہے۔ اس ویلے میں نے آکھیا کہ حضرت صاحب مکہ شریف کو دعا کرو کہ میرے ابو نو ہارٹ اٹیک ہو گیا۔ میں اس ویلے ہاسپٹل طبیعت بڑی ناساز ہے، دعا فرماؤ۔ تھوڑی دیر بعد انہاں میسیج کیتا کہ ابو جی انتقال کر گئے۔ اس ویلے میرے تکلیف بھی تھی کیونکہ میرا انہاں دا، میرا حسن دا بچپن تو حسن دا میرے نال بے شمار ساری محبت، انہاں دی وساطت نال پھر انہاں نال محبت۔ انہاں دے چچا جان جدو سعودی عرب سن ادو اسی اتھے طائف انہاں نو ملن، یعنی اس پورے خاندان نال ایک عجیب سارا محبتاں دا میرا معاملہ اور سلسلہ، عجیب ساری میری کیفیت بن گئی۔ میں اس ویلے مکہ شریف بیت اللہ شریف کے اندر گیا، عمرہ کر کے دعا کی تھی، صبر دی تلقین بھی کی تھی، اللہ دی بارگاہ وچ عریضہ بھی پیش کیتا۔ تو موت نہیں ویکھدی کہ بڑھے پائے، بیمار ہے کہ تندرست ہے، چھوٹا ہے کہ بڑا ہے۔ جدو ویلا آ جاندہ ہے نا، یقین کرے آجے ادو دروازے کھلے رہ جاندے، باریاں کھلیاں رہ جاندیاں، ادو حکیم نبضاں پھڑیاں رہ جاندے، ادو ڈاکٹر ہاتھ پکڑے رہ جاندے۔ حسن چیمہ کول سن اس ویلے کی کر سکے؟ ڈاکٹراں دی پوری ٹیم سر پہ موجود سی، کی کر سکے؟ کیوں ویلا آ گیا، ویلا آ گیا نا۔ نوجوان اس ویلے نا ڈاکٹر نبضاں پھڑیاں رہ جاندے، اس ویلے حکیم نبضاں پھڑیاں رہ جاندے۔ پتہ اس ویلے لگدا جدوں ڈاکٹر کہندے انہاں نو گھر لے جاؤ، ہن ایدا ویلا رمک گیا ہے، جا کے خدمتاں کرو تے دعاواں کرو۔ اس ویلے پتہ لگدا ویلا مک گیا، واپسی دا ٹکٹ آ گیا، واپسی دا ویلا آ گیا ہے۔ اس ویلے انسان کدے اپنی ماں ول ویکھدا ہے، کدے اپنے باپ ول ویکھدا ہے، کدے اپنے یاراں ول ویکھدا، کوئی بچاؤ لے اج، کوئی بچا لے اج، کوئی بچا لے۔ پر میاں صاحب فرماندے نے تو بیلی اے سب جگ بیلی، ان بیلی بھی بیلی، اس ویلے دا کوئی نہیں بیلی۔ جدو جافی جان اس ویلے جڑے ویلے روح پرواز کر جاندی ہے، اس ویلے سارے تھوڑی دیر رو لیندے نے۔ اس ویلے بڑے بڑے عزیز رشتہ دار آ کے کہندے نے جنازہ ذرا جلدی رکھے آ جائے، اساں بڑی دور جانا ہے۔ جدو جنازے دا ویلا آ جائے، اس ویلے تیرا بوسکی دا سوٹ بھی کٹ کے اتاریا جاندا، تیری انگوٹھی بھی اتار لیندے، تیری گھڑی بھی اتار لیندے، تیرے کپڑے بھی کٹ کے اتارے جاندے نے۔ غسل بیگانے لوگ دے جاندے نے، اس ویلے تینوں بیگانے کدیاں تے چکے لے کے جاندے نے۔ جڑے ویلے جنازہ پڑھ کے دفن دا ویلا آندا ہے، جنوں بہتا پیار ہوے مٹی دی مٹھی بھر کے بہتی پاؤں جاندا ہے، جنوں بہتا پیار ہوے مٹی بھی پہلے پاندا ہے۔ جدو قبر بن جائے اس ویلے دعا کر کے ٹر پیندے نے، کہندے نے لے بیلیا ہن اسی چلے آیا کہ تو جانے تے تیرا رب جانے۔ میاں صاحب رحمت اللہ علیہ فرماندے نے اے لبی بکری مٹی پاؤں کے تے کر دے ڈھیر اچھرا، پڑھ درود گھرانوں دے تے مڑ نہیں پاؤندے پھیرا۔ جے تینوں اپنی جوانی تے بڑا ماؤں نے، جے تینوں اپنی دولت تے بڑا ماؤں نے، جے تینوں اپنی عزت تے بڑا ماؤں نے، جے تینوں اپنی برادری تے بڑا ماؤں نے، جا جا کے ایک قبرستان دا چکر لگا کے آؤ، اتھے تیرے ورگے لکھا ماما دے لال لیٹے نہیں، جڑے کپڑیاں نو بٹ نہیں سن پہن دیں دیں۔ آج انہاں دیاں قبراں دے حال پوچھن والا بھی کوئی نہیں، انہاں دیاں قبراں دے فاتحہ پڑھن والا بھی کوئی نہیں۔ جا جا کے جے اپنے مان توڑنے نہیں، ایک قبرستان دا چکر لگا کے بے خیال، اتھے تیرے نالو سونے ماما دے لال لیٹے ہوئے نے، جنہ دی اج خبر لین والا بھی کوئی نہیں۔ انہاں دے محلے جی کسے نو
یاد بھی نہیں وہ بھی کدے دنیا تے آئے سن انہاں دا اج نام لینا والا بھی کوئی نہیں جے تینوں اپنی موت یاد نہیں ایک قبرستان دا چکر لگا کے آؤ اتھے بڑے بڑے ماما دے لال لیٹے نے جڑے اپنی گردن بھی نہیں سن کر دیں جنہ دی کمر دے اندر سریا غرور تے تکبر دا او بے خموت نے انہاں دے سارے تکبر توڑ دیتے ہیں میاں صاحب رحمت اللہ علیہ فرما دینے لوئے لوئے بھر لے کڑی کہ تُدھ پانڈا بھرنا شام پئی دن شام محمد گھر جاندی نے ڈرے نوجوانوں جاؤ جا کے قبرستان دا چکر تے لگو اتھے جا کے قبران دی حالت تے دیکھو اے برسات دا موسم ہے جا کے قبرستان ایک چکر تے لگا اتھے انج قبران بیٹھ گئی ہیں تے پتہ لگ دا دنیا دا چودری سی یہ دیتے کتنے مربع زمین سی پر قبر دا کی حال ہے برسات دے موسم میں جی قبر اندر ترس گئی تے قبر تے مٹی پان والا بھی کوئی نہیں او دی قبر تے حال پوچھن والا بھی کوئی نہیں مولا علی المرتضی شیر خدا حیدر کرار رضی اللہ تعالیٰ عنہ ایک دن قبرستان گئے تے آپ نے فرمایا السلام علیکم یا اہل القبور قبران والے سلام ہو گئے قبران جو آواز آئی مولا علی وعلیکم السلام مولا علی نے فرمایا قبران والے ہو تو ہاڑے پچھلے اندھا حال میں سناواں کہ اپنا حال تو سا سنانا ہے تے قبران والے بول کے کہنے لگے لاج بالا جدو دے قبر چاہیاں کسے حال پوچھئے جو تو سا پوچھ لیا تے پہلے اسی اپنا سنا لئے فرمایا سناؤ قبرہ جو آواز آئی لاج بال جدو دفن کر کے گئے سانا تھوڑی دیر دے بعد فرشتے آئے تے بڑا ڈاڈا حساب لے کے گئے او جڑیاں کوٹھیاں اسی سود دے پیسے اندیا بنا کے آئے سانا انہا کوٹھیاں ویچ او رشتہ دار پہ بس دینے جنہا رشتہ داران دا سی اپنے گھر آنا برداشت بھی نہیں سا کر دے او ساڑیاں کوٹھیاں جب بس دے تے عرض کی تھی حضور بڑا ڈاڈا حساب دیتا ہے اکھیاں بہ کے رخساراں پہ آ گئیاں بال جھڑ گئے دنیا چ ایک جوڑ ٹوٹ دا سی تے رات ہائے کر کے گزر دی سی قبر چ سارے جوڑی اکھڑ گئے نے ماس گوشت نالو جدا ہو گیا گوشت ہڈیاں نالو جدا ہو گیا جوڑ سارے بکھر گئے حضرت مولا علی نے فرمایا ہن تو آنے پچھلے اندھا حال میں سناواں قبرہ جو آواز ہے جی حضور فرمایا جب تو ہنو دفن کر کے گھر گئے نا تھوڑی دیر دے بعد انہوں نے کھانا کھادا تے کھانا کھا کے 2-4 دن بعد انہوں تو ہاڑی جائیداد وراثت تقسیم کر لئی تو ہاڑیاں اولاداں نے انہاں رشتہ داران دے گھر شادیاں کیتیاں جڑے رشتہ داران تسی پسند بھی نہیں سو کر دے اج انہاں دیاں بیٹیاں تو ہاڑے گھراں چ بس دیاں نے آپ نے فرمایا تو ہاڑی گلی چ کسے نوں یاد بھی نہیں کہ تسی کدے دنیا تے بھی آئے سو فرمایا تو ہاڑیاں بیویاں نے دوسریاں شادیاں کر لئیاں دنیا چ کوئی تو انو جانن والا موجود نہیں نہ کوئی تو ہاڑا نام لین والا موجود ہے گرامی قدر حضرات اے میری تے تو ہاڑی حقیقت ہے یہ بعد اس طرح ہی ہونا ہے غرور کا دا تکبر کا دا تے پھر ہوئے نا تے یاری اونا نہ لائیے جنہ ایس زندگی دے بعد کام ہونا ہے اس اللہ تے رسول نال اس اسلام اس نماز تے اس قرآن نال یاری نہ لائیے جنہیں تیری قبر چا اندھیرا ہون ہی نہیں دینا حضرت امام جلال الدین سیوطی رحمت اللہ علیہ آپ فرما دینے کہ ایک بیٹا اپنے باپ دی قبر تے روزانہ جاندہ سی میں پرسو بھی یہ گل سنا رہا سا اچانک ایک دن شیطان نے اس بچے دے دل چ وسوسہ ڈالیا کہ تو ابو نو ملن کیوں جانا ہے نہ تے تیرا باپ تیرے سلام دا جواب دیندا ہے نہ تینوں ملدا ہے نہ گل بات نہ ملاقات تے تو قبر تے کی لین جانا ہے نہ جایا گیا او بچہ ایک دن نہ گیا 2 دن نہ گیا 3 دن نہ گیا تے تیسری رات باپ خواب وچ آیا تے باپ نے خواب وچ آ کے پوچھا بیٹا تو مینوں ملن کیوں نہیں ہوندا پتر نے عرض کی تھی بابا جان نہ تسی میرے سلام دا جواب دیندے ہو تے نہ مینوں ملدے ہو میں کی لینا ماں تے باپ نے فرمایا پتر میں تیرے سلام دا جواب تے دینا پر تینوں حال بھی پوچھنا پر تینوں سنیا نہیں جاندا پر بیٹا جیدہ 3 دن گزرے تو نہیں آیا نا
جدو گھروں ٹردا ہوندا سائیں تے نال دیاں قبراں والے مینوں کہندے ہوندے سن ساڈے سانو دفن کر کے بھول گئے او ویکھ تیرا پتر گھروں ٹر پیا آئے تینوں مبارک ہوئے تیرے پتر نے تینوں یاد رکھے آو ویکھ تیرا پتر گھروں ٹر پیا تے کہنے لگا جو 3 دن گزرے پتر میں مبارک آباد نہیں لئی تو مینوں ملن نہیں آیا میں کسے مبارک نہیں دیتی یاد رکھیو گھر وچوں بلی بھی گزر جائے مرن والے نوں اودی بھی خبر ہوندی ہے کہ میرے گھر چوں اج بلی گزر کے گئی ہے ارواح دا اپنے گھراں نال تعلق باقی رہندا ہے جسم مردا ہے روح نہیں مردی بھائی جسم مردا ہے روح نہیں مردی اور یاد رکھیے گا کہ انسان دی روح جدو انسان دے جسم وچ ہوے تے انج سمجھو جویں پرندہ پنجرے دے اندر ہے جدو روح جسم دے پنجرے چوں نکل جائے پھر او دا جتھے دل کرے اوتھے پرواز کرے اس واسطے روحاں دا تعلق اپنے گھر نال باقی رہندا ہے میں حسن محمود چیمہ صاحب انہاں دے برادران انہاں دے گھر والے عزیزو کربا اور اساں سارے نوں پیغام اے نہ سمجھیا جو قبراں چ ٹر گئے تے انہاں نال ساڈا تعلق مر گیا اگر تعلق مر گیا تے پھر آ جڑا مسجد 40ویں دے ختم لئی آیا پھر ایک عد لئی آیا پتہ لگ گیا جسم مریا روح نہیں مری تعلق باقی نے اسی دنیا دار قبر تے جا کے اے کہنے آ میری ماں دی قبر ہے آ میرے باپ دی قبر ہے آ بھائی دی قبر ہے آ یار دی قبر ہے پتہ چلیا مرن نہ رشتے مکدے نہیں قبر چ بھی رشتے باقی رہندے نے تے جے رشتے باقی رہندے نے پھر انہاں دے حق بھی باقی رہندے نے آ جڑا سی ختم شریف دی محفل سجا کے بیٹھے ہاں اے باپ وال او جڑا پتراں دا حق ہے نا اے اونوں ادا کرن واسطے آئے ہاں او جڑا بھائیاں دا حق ہے او ادا کرن واسطے آئے ہاں آ جڑا میرے تے تہاڈے تے حقوق العباد نے اسی او حق ادا کرن واسطے آئے ہاں پھر اے اکھیاں چ اتھرو کیوں اے رونا کیوں جد روح زندہ ہے یاد رکھیو اے رونا موت دا نہیں ہوندا موت تے پر حق ہے اے جدائی دے رونے نے اے غم ہجر دے غم نے جے میں آدم علیہ السلام تو لے کے اج تک تانوں ہجر سناواں بڑی لمبی داستان ہے پر یاد رکھیو ہجر ایڈا ڈاڈا غم ہے جدوں نبی پاک نے دنیا تو وصال کیتا نا پردہ کیتا تے صحابہ دے دل دی دنیا اجڑ گئی کئی صحابہ نبی پاک دے وصال دی خبر سن کے فوت ہو گئے جڑے کھڑے سن او بیٹھ نہ سکے جڑے بیٹھ صحابہ دا تباغی توازن وقتی طور تے بگڑ گیا نوجوانوں کئی صحابہ نبی پاک دے وصال دی خبر سن کے فوت ہو گئے کئی اکھاں تو نبی نہ ہو گئے حضرت ابو بکر صدیق سارا دن مدینے دے باہر کھڑے رہندے نے گھر آ کے شام نو روندے نے تے گھر والے پوچھدے تین کتھے گزاریا تے رو کے فرمانا سارا دن جا کے رستے ویکھدا رہیا اور کسے راہ چ میرا ماہی واپس آ جائے ماہی واپس آ جائے میاں صاحب رحمت اللہ علیہ فرماتے ہیں ٹر گئے نے دلدار دلا دے پتن چکے مہارا اجڑی بستی نظری آوے کنڈ دیتی جدی آ رہا ہوں اے اجڑی بستی نظری آوے کنڈ دیتی جدی آ رہا ہوں نوجوان جدوں اپنا کوئی ٹر جاندا پھر اکھیاں جتھرو بھی ہوئی جاندے نہیں نبی کریم دے بیٹے دا وصال ہویا سرکار اپنے بیٹے ابراہیم نو گودی چ چک کے روندے رہے میرے آقا رو کے فرمایا یا ابراہیم وَإِنَّا بِكَ لَمَحْزُونُونَ فرمایا پتر ابراہیم تیرا باپ جو بڑا دکھی آؤ کسی نے بے گرد کی دی کملی والے آؤ سانو تے کہندے رویا نہ کرو کملی والے آیا آپ کیوں روندے ہو فرمایا میں کہنا جدوں دکھے آ جائے اپنے سینے دے ہاتھ نہ مارے آج اپنے منہ دے تھپڑ نہ مارے آج اپنے وال نہ نوچے آج عرض کی تھی کملی والے روندے کیوں ہو فرمایا جدوں کوئی اپنا ٹر جائے رونے آئی جاندے ہیں جدوں کوئی اپنا ٹر جائے تے رونے بھی آئی جاندے ہیں کہ ٹر گیا سانو کلیاں چھڑے کے دس کیویں دل پر چاہیے ہجر دیا گے جڑی لاگے سینے دس کا دے نال بجائیے کیڑا رسے
شورا کنوں منا آزم یار یارانو ملے دے اسی کنوں سینے لائے نوجوانوں جڑے باغ دی مالکنوں دیئے اس باغ دا باپ مالیوں دائے اس باغ دا باپ مالیوں دائے مالی ٹر جان باغ اجڑ جاندے نوجوانوں دعا کرو جس باغ دا مالی ٹر گیا ہے اللہ اس باغ نو سلامت رکھے حسن چیمانو اس باغ دا لفظونا جیا مالی بنا دی توفیق دے بے اینا دے چچا جاؤن اینا دے بڑیانو اللہ سر دے سلامت رکھے ورنہ باغ اجڑ جاندے جنہ دے مالی ٹر جاؤن نیاں صاحب فرما دے میں اے باغ آدے بچ ہریل دوتاؤں اے پھر دعا ڈالی ڈالی جنہ باغ آدے مر جن مالی پھر ربیوں نادا بالی میرے انتہائی معزز اور محترم جناب محترم المقام علی عباس بٹی صاحب میرے نال حج تے بھی موجود سن اسی اکٹھے حج کیتا لاہور تو تشریف لے آئے مبشر علی بھٹی صاحب لاہور تو تشریف لے آئے میری ملت دے نوجوانوں انہاں دی تے میری جیب کھول کے ویکھ لو سی حج کر کے آیا سانو آن لگیا سعودی عرب والے کوئی گارنٹی کارڈ نہیں دیتا سانو کوئی سرٹیفکیٹ کوئی سند نہیں دیتی کہ حاجی صاحب بڑی گرمی چ حج کر کے چلے ہو مقدرہ والے بچ کے آگے بے شمار فوت ہو گئے تو انو سنت تے گارنٹی کارڈ اسی سعودی دی حکومت دینے کہ جاؤ تو اڈا حج قبول ہو گئے لکھا روپے لگا کے آئے سو اتھے گرمی چ بڑی مشقت دا حج کر کے چلے ہو جاؤ تو اڈا حج قبول ہے کوئی گارنٹی نہیں کوئی سند نہیں کوئی سرٹیفکیٹ نہیں حج کر کے آگے یہاں پتہ نہیں قبول ہے کہ نہیں ان جو ادھی رحمت امیدوارہ کے قبول کرے پر میرے تے تیرے نبی نے فرمایا حضور نے فرمایا جڑا میرا غلام صبح اٹھ کے اپنے باپ دا چہرہ ویکھ کے مسکرا دے وے اللہ دے نامہ یمال چ قبول حج دا ثواب لکھ دے گا یعنی کعبے گیا حج ہورے قبول ہوئے نہ ہوئے سویرے اٹھ کے باپ دا چہرہ ویکھ کے مسکرا اللہ تیرے نامہ یمال چ قبول حج دا ثواب لکھے گا نوجوانوں جدو باپ دی عظمت دیواری آئی تو اسی اتنے پڑھے لکھے باپ تشریف فرماؤ کوئی ایک نوجوان بھی میں نے اٹھ کے گارنٹی نال کہے کہ آسی صاحب میں ایڈا نہیں کہا کہ میرا رب میرے تے راضی ہے کوئی ہے کسے کل گارنٹی کوئی سند نہیں ہرگز نہیں ساڑھے کل کوئی پیمانہ نہیں جدنال اسی ناب کے دسیے تول کے دسیے گن کے دسیے کہ رب راضی ہے کہ ناراض ہے پر سید عالم نے ایک پیمانہ دیتا میرے نبی نے فرمایا رضا رب فی رضا الوالد فرمایا سویرے اٹھ کے ابو دا چہرہ ویخ جی ابو راضی ہے تو سمجھی خود بڑا ہی محترم ہے جی باپ دی قدر پوچھنی جی اج حسن چیمہ کلو پوچھو میرے کلو پوچھو یا انہاں کلو پوچھو جنہ دے ابو ٹر گئے نے ترس گئے یہاں کہتے وہ آواز سنی جائے وہ چہرہ بیکھنو گل جائے ایک بار اس چہرے دی زیارت ہو جائے باپ دی قدر پوچھنے کسی یتیم کلو پوچھ اور پتر اپنے باپ دی انگلی پھڑ کے بازار چو گزر جائے تے بچے نو انج لگ دے جی میں سارے بازار دے کھلونے میرے نے کیونکہ میرا ابو میرے نال ہے باپ نال ہوئے تے انج لگ دے ساری دنیا ہی میری ہے کیونکہ میرا باپ میرے نال ہے تے میرے ابو نے میں خرید کے دے دینی ہے تے باپ ٹر جاون تے اپنے بھی بیگانے لگ دینے اللہ دی بارگاہ چاخر تے میں دعا گو ہاں حسن چیمہ صاحب انہ دے چھوٹے برادران اللہ انہ سبنوں انہ دی والدہ انہ دی ہمشیرہ اور انہ دی بھائی چچو جان اور انہ دے عزیز و قریبا اللہ سبنوں